الحمد لله العزيز الغفار، والصلاة والسلام على نبيه المختار وعلى آله الأطهار وعلى أصحابه الأخيار. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبالوالدين إحسانا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. تمام احباب محبت دنال توفہ درود و سلام پیش فرمے سو آقا دی بارگاہ وچ. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا خاتم المعصومين. نہایت ہی واجب سر تعظیم ذی وقار علماء کرام، مشائخ اعظام، صوفیاء کرام، محترم بزرگوں، بھائیوں، عزیزوں، دعا ہے رب کائنات تمام مسلمانہ دا خاتمہ ایمان دے فرماوے. جداں وقت اخیر ہووے اکھیں دے سامنے رخ سراجم منیر ہووے، زبان تے نورانی ایمانی عرفانی تقریر ہووے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. خصوصی دعا ہے اما سین واسطے دے ختم چہلم تے کٹھے ہیں. اللہ تعالیٰ انہاں دی قبر کو باغ بہشت بناوے، تا حد نگاہ قبر کو وسعت عطا فرماوے، کروٹ کروٹ کروڑ ہا رحمتہ نازل فرماوے، سیدہ خاتون جنت دے قدمہ تلے جگہ عطا فرماوے، نبی سیدی چہار دختران دا سایہ عطا فرماوے، امہات المؤمنین دی معیت نصیب فرماوے، سونے نبی سیدی شفاعت تو سرفراز فرماوے، جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے. اللہ تعالیٰ اندے پسماندگان کو، بیٹیاں کو، بیٹیاں کو، باقی عزیز و اقارب کو صبر و جمیل عطا فرماوے. دوستو اور بزرگوں، دعا ہی میں ہے جی میں سادے علامہ مولانا عنایت اللہ صاحب سانگلہ ہل والے فرمیندے ہیں، اللہ نبی سیدی اماں دے جوڑیاں دے صدقے میری اماں کو معاف فرما. یقیناً حافظ صاحب بھی فرمیندے پہن اج نبی سیدی اماں دے مثال دی گال سنائے سو. دوستو اور بزرگوں، کائنات اچ ماما بہت سخی ہو سن، پر جتنی سخی میرے پاک نبی دی اماں ہے ایڈی سخی کوئی نہیں کرے. یاد رکھا ہے ہر ماں نے عظیم بچے جائے ہو سن، کہیں حسنین کریمین کو جائے، کہیں علی کو جائے، کہیں میرے غوث کو جائے، کہیں مجدد الفسانی کو جائے، پر میرے نبی دی اماں اوہے جائیں کائنات کو رحمت للعالمین. میرے پاک نبی دی اماں دا احسان کائنات یا تمام ماما تے ہے، تمام انسانات تے ہے کہ تمام انسانیت دا موسم، تمام انسانیت دا شافی جائے کائنات کو عطا کیتا ہے وہ اماں سیدہ آمنہ ہے. سبحان اللہ. دوستو اور بزرگوں، آپ پیدا ہوئیں چند ڈیہاں تو بعد طائف دیاں دائیاں آئیں. آمنہ یہ بچہ میں کو عطا کر. جیڑی خاتون نویں شادی شدہ ہوئے تے شوہر ٹر گیا ہوئے، پہلا بچہ گود چاوے تے خاتون آدھی چلو رفیق حیات تا ٹر گئے، پر اکھاں دی ٹھنڈک تے دل دی تراوت اللہ عطا کی تھی. میں اپنے بچے دے نال اپنا دل لبھا گھنساں، این دے نال چار گال ہی کر گھنساں، میں اپنا غم بٹھا کر گھنساں، غم خطا مٹا گھنساں. لیکن میرے پاک نبی دی اماں نے انہوں بیٹا بھی سیدہ حلیمۃ الکبریٰ کو عطا کیا. سبحان اللہ. دوستو اور بزرگوں، جناب میرا پاک نبی سیدہ حلیمہ سعدیہ تو واپس آئے. میرے پاک نبی دی عمر مبارک 6 سال ہوئی ہے. سفر دیاں سہولتاں کچھ برداشت کرن دے قابل تھے،
میرے پاک نبی دی اما فرمے دی پوتر تیرے ابے دا مزار ہے مدینہ طیبہ دے وچ، جل تے کو ابے دا مزار دکھا کے آ سبحان اللہ پیا کیا ہا اتھا ابے دی قبر مبارک ہے، میرے پاک نبی دی اما اپنے نور نظر لخت جگر کو نال لے تے ہک اٹھتے اے ماں تے پتر سوار تھے بے اٹھتے آپ دی بانہی سیدہ ام ایمن سوار تھے سبحان رو اٹھا تے اے قافلہ مکے چو روانہ تھے مدینہ طیبہ آئے دوستو اور بزرگو جدہ مدینہ طیبہ آئے مدینہ طیبہ دے وچ یہودیاں دے 3 قبیلے ہیں بنو قریظہ بنو نزیر بنو قینقاع اے 3 قبیلے جن دے وچ انہاں دے علماء بھی ہیں انہاں دے بڑے بڑے علم رکھن والے لوگ بھی ہیں چونکہ وہ تورات دے عالم ہیں اور جانتے ہیں کہ اے مدینہ طیبہ وہ شہر ہے جڑا نبی آخر الزمان دا دار الہجرہ بننا ہے تے نبی آخر الزمان دیا وہ خبرہ انہوں کو پتہ لگ چکی ہیں حضرت حسان بن ثابت بیان فرمائے در میں چھوٹا بال ہم دھمی دی دیہاڑ ہے مدینہ طیبہ دا شہر ہا فجر دا ویلا ہا یہودیاں دا ایک بزرگ عالم ساریاں کو سڑے دا کھڑے آدھائے لوگو آؤ پاکو ایک منظر لکھا ماں سبحان اللہ جنہ ہوں بزرگ عالم نے لوگاں کو سڑے جائیں کدہیں آج تک سڑیا رہا کہیں پکاریا رہا سارے کوئی جوان ہا یا بڈھا ہا کوئی بزرگ ہا یا عالم ہا یا ان پڑھ ہا یا جمی ہا جیسا بھی ہا جدہ عالم نے سڑیا ہے وہاں کے عالم دین نے سڑیا ہے بغیر کہیں حکمت نہ سڑیا ہو سی سارے دوڑ کے گئے ہیں حضرت حسان آدن اگرچہ بچہ ہامی سمجھدار ہامی میں بھی کیا ہاں آج کیا گال ہو سی وہاں او ستارے کو دیکھو اللہ اللہ سبحان اللہ کہ ہاں ہاں ستارے اسمان تے ہوندے بڑے بھی ہوندے چھوٹے بھی ہوندے وعدے نا نا اے ستارہ خاص ستارہ ہے ہاں ای ستارے دی کیا خاصیت ہے وہ کہ میں تورات وچ پڑھی بیٹھا جدہ اے ستارہ طلوع ہو سی اون دہاڑ نبی آخر الزمان دی ولادت اللہ سبحان اللہ مدینے وچ پتہ چل چکا ہا کہ نبی آخر الزمان دی ولادت ہو چکی ہے تو دوستو اور بزرگو جدہ میرا پاک نبی 6 سال دہا تے علماء تو سن دے ہو سو میرے پاک نبی دے انہا موڑیاں دے درمیان کنڈ مبارک تے جی میں کبوتری دا انڈا ہوں دے ای میں مہر نبوت بنی ہوئی سبحان اللہ اور مہر نبوت کیا ہے اس تے بالا نال چھوٹا چھوٹے بالا دے نال لکھیا ہویا ہا محمد الرسول اللہ جدہ یہودیاں نے میرے پاک نبی دے چہرے کو ڈٹھے میرے پاک نبی دے انگ انگ کو ڈٹھے آنکھ کو ڈٹھے چہرے کو ڈٹھے رخسار کو ڈٹھے سمجھ گئے جو بال نبی آخر الزمان ہے ایک یہودی عالم نے میرے پاک نبی دے مونڈیاں دے درمیان کپڑا ہٹا کے ڈٹھے تو مہر نبوت موجود ہے آکھن لگا اے نبی آخر الزمان سبحان اللہ جدہ ہک نے ڈٹھے مت پائے بھی آکے یارا ایک عجیب بال ہے جن دی کن دے اتے مہر لگی ہوئی ہے محمد الرسول اللہ لکھیا ہویا ہے ہک ڈٹھا پائے ڈٹھا بل جدہ ہر بندہ آوے تے بال آگے جن دی کن تے مہر نبوت بنی ہوئی ہے جدہ ہر بندہ دیکھے تے ماں نے ڈٹھے ہر بندہ آوانا نہ میرے بال کو دے دیتے وقت ماما دے خدشات ہی تو ہوں دے کتھائی میرے بال کو نقصان نہ دے میں کتھائی میرے بال کو تکلیف نہ دے میں ایکنو بہتر ہے کوئی نقصان تھی وے میرے پاک نبی نے دی اممہ نے واپسی دا سفر اختیار سبحان اللہ دوستو اور بزرگو وقت وہ قافلہ رو اٹھاں تے میرے پاک نبی اماں دے کٹھے سوار ہیں بیت سیدہ ام ایمن سوار ہیں دوستو اور بزرگو قافلہ مکے چو چلے آئے اپنا مدینے چو چلے آئے مکے دو آندہ پہ جنہ درمیان دے وچ آئے ابوا دی بستی دے وچ آئے ابوا دے شہر وچ آئے وہ شہر اج بھی موجود ہے ابوا دا شہر اج بھی عاشقان مصطفیٰ بن کے وہ شہر دی زیارتی کریں انہاں انوار و تجلیات کو بھی سبحان اللہ دوستو اور بزرگو جنہ ابوا دی شہر وچ آئیں میرے پاک نبی دی اماں دی طبیعت ناساز ہو گئی ہے دوستو وہ شہر وچ جیڑا علاج معالجہ ملدا ہا کیتے نے پر میرے پاک نبی دی اماں دی طبیعت سنبھلی نہیں سبحان جیلے آخری وقت آئے پتہ لگ گئے
میرے پاک نبی دی اماں کو ہن وقت آگے ونجن دا دوستو اور بزرگوں یہ ماں کو پتہ ہوندے یا پتر کو پتہ ہوندے جیڑی ماں کو پتہ ہوئے میرے پتر دا ابا ہی ٹر گئے ول گھر بھی کوئی نہیں وطن بھی نہیں نہ ڈاڈکن نہ نانکن کوئی بندہ ہی کوئی نہیں سفر وچ ہوئے ٹائم جان لباں تے آ ونجے میرے پاک نبی دی اماں نے اپنے بیٹے کو ہاں دے نال اللہ سینے دے نال چپٹائے تے ول شعر پڑھے نے میرا بچڑا متے کو رب دے سپرد کر کے ویدی اللہ سبحان اللہ ابے دے سپرد کرا تا ابا کوئی نہیں جے چاچے مامے ہن کوئی نہ جو میں تے کو انہاں دے سپرد کرا ہا دوستو اور بزرگو بس انہاں لمحات دے اندر میرے پاک نبی دی اماں دی روح پرواز کر گئی ہے وہ ایک منظر ہا جنا 6 سال دا بعد ابو ماں دی لاش پئی ہوئے ماں فوت تھی گئی ہوئے اللہ اج فوت تھی دن رشتہ دار کھڑے ہوں دن عزیز و اقارب کھڑے ہوں دن ڈھارس بدھاون والے کھڑے ہوں دن ہووے مسافری دا عالم 6 سال دی عمر ہووے دوستو اور بزرگو جرا تسمے تصور دے نال دیکھو اے منظر ای آسمان نے کدے نہ ڈٹھا ہو سی بل وہ 6 سال دا بال جدا اپنی ماں دی قبر کھڑا کھٹیندا اج اسا اپنی عزیز و قارب کو نہ یاد تسا قبر کھٹو قبر دا انتظام آپ کرے سو برادری والے کریں دن دوست کریں دن لیکن وہ بھی تا منظر ہا جدا 6 سال دا بعد اپنی اماں دی قبر کھڑا کھٹیندا ہا تے کیا کھڑا آہدا ہو سی کیا سچیندا ہو سی دوستو اور بزرگو میرے پاک نبی نے تے ام ایمن نے سیدہ طیبہ طاہرہ آمنہ دی قبر تیار کیتی ہے مت اماں کو دفن کیتے اللہ سبحان کنا احساسات دنال کنا جذبات دنال میرے پاک نبی نے اپنے اماں کو دفن کیتا ہو سی دفن کرن تو بعد دوستو ام ایمن روایت کریں دیا میرا پاک نبی اپنی اماں دی قبر تے بہ گئے اللہ قبر تے بہ گئے چپ کوئی گال نہیں آدھی ام ایمن آدھی ہے میں کچھ سمجھ نہیں آدھی میں بال کو ہن کے گال آکھاں میں کیویں آکھاں جو گھر جلوں جے بال میں کنوں پوچھیا چا اماں گھر تو ہوندے جتھا اماں تے بابا ہو گھر تو او کو آ دینا جتھا اماں تے بابا ہو گئے بھلا اماں تے بابا تا ہے کوئی نہ میں کو کتھا نے دی اماں او ہے جڑی قبر وچ سم گئی ہے میرا پاک نبی بہ گیا دوستو اور بزرگو ام ایمن آدھی ہے میں چپ بیٹھیاں ہک دی گزر گئے نبی چپ رات گزر گئی ہے نبی چپ دوچھا دی گزرے نبی خاموشی نہ اماں دی قبر تے بیٹھے دوچھی رات گزری ہے نبی خاموش ہیں تریچھا دی گزرے میرے پاک نبی خاموش ہیں تریچھی رات گزر گئی ہے ترائے راتی میرا پاک نبی اپنی اماں دی قبر تے بیٹھے چپ بیٹھے ام ایمن آدھی ہے نہ میں کوئی آکھن جوگی نہ کتھیں ونجن جوگی نہ او کو ڈھارس بدھاون جوگی اے 6 سال دا بال ہن کیا بیٹھا سوچیندا ہو سی دوستو اور بزرگو ام ایمن فرمے دین ترائے ڈیہاں تو بعد میرا پاک نبی بولے اللہ اللہ سبحان اللہ جڑا پہلا لفظ بولے نا ام ایمن فرمے دین میرے نبی فرمائے اماں اللہ یہ اولے پتہ لگ دے جندی اماں ٹر گئی ہوئے نا تے کہیں بائی کو اماں سدے جندی اماں ٹر گئی ہوئے تے کہیں بائی کو اماں سدے نا ام ایمن فرمے دین اے لفظ میرا دل چیر گئے اج اماں ٹر گئی ہے اج میں کو اماں سدے ام ایمن فرمے دین میں دل چ قسم چاہ گئی دیئے ماں والا پیار میں دے اللہ اللہ سبحان نبی نے میں کو اماں سدے میں ماں والا پیار دے سا جدا نبی نے فرمائے اماں میں عرض کی تھی جی گھر جلو دوستو ام ایمن فرمیدن جی بیٹا میں اٹھ پکڑ کے گھن نہیں 6 سال دا بال جلے کلہ اٹھتے بیٹھے ام ایمن فرمیدن منظر دیکھن دا ایک وقت اماں دے کٹھے بیٹھا اج اماں کوئی نہیں 6 سال دا بال کلہ اٹھتے بیٹھے دوستوں اور بزرگوں قافلہ روانہ تھے ام ایمن فرمیدن میلی نگاہ نبی دے چہرے دعائے تے جلے ابا دی پہاڑی تو لہن لگے
ابا دی پہاڑی تو لہن لگے میرے پاک نبی نے اپنی اما دی قبر کو چھیکڑی وار دی میں پچھا مڑ کے ام ایمن فرمیندے نے منظر دیکھن والا ہا کہ 6 سال دے بال نے جنہ اپنی اما دی قبر کے مڑ کے ڈٹھے تے میں سوچیندی ہمیں بال کیا سوچیندا ہو سی دل وچ کیا ہدا ہو سی دوستو بزرگو قافلہ گھر وال کیا ہے کہ میرے پاک نبی فرمیندے لوگو اللہ دی قسم ہے میں کو ام ایمن نے ماں والا پیار عطا کیا دوستو اور بزرگو اتھائی ماں دی گالی کی تھی جلان میرے پاک نبی حجرہ مبارک چ بیٹھے ہیں بارہوں دو نبی دے غلام آپس وچ لڑ پے جی میں جھگڑا کہیں گال تے تھی وے دے تے دوجے نے ادنا آر دیوامن واسطے جک مندا ہدے ہیں دوجے کو آکھے اوے کالی ماں دا پترا لوگاں دی عادت اوے کالی ماں دے پترا جلے ہوں گال کیتی ہے میرے پاک نبی حجرے تو بہر آ گئے فرمائے نے خبردار کالی ماں دا گلہ نہ دے سے میری ماں کالی صحابہ عملے چپ کر گئے گال مک گئی ہے پر سنن والے نے والا بعد اچ عرض کی تے آقا تہاڈی اما آمنہ تا چن ورگی ہے چٹا تے گورا رنگ ہا تساں کیویں فرمائے جو میری ماں کالی ہے فرمایا ہاں ہاں میں کو جامن والی ماں آمنہ تا چٹی ہے پر جیڑی ماں میں کو پالیا ہا ام ایمن دا رنگ کالا لہذا اگر کوئی اج کالی ماں دا تانا دے سی میرے واسطے ناقابل برداشت ہے لوگو ام ایمن نے میں کو ماں دا پیار عطا کیتا تو دوستو یقیناً ماں ٹھڈی چھا ہوندی ہے جندے نے ماما باپ سراں دے تاج محمد تے ماما ٹھڈنیاں چھاواں ای واسطے جدا میرے پاک نبی نے مکے کو فتح کیتے سارے سن دے ہو سو پڑھ دے ہو سو میرے پاک نبی دی اکھاں چوں برسات لگی ہوئی ہے تے کہیں عرض کیتے آقا اج تا خوشی دا نہیں ہے اج تہاڈا مکہ پاک ہو گئے اج مکہ شرک تو بتاں تو پاک ہو گئے اج مکہ فتح ہو گیا ہے اج تا خوشی دا نہیں ہے اج روندے کیوں ہو مٹھے مدنی نے فرمائے اج دل کریں دے اج میری شان کو دیکھن واسطے میرا ابا ہوئے ہا میری اما ہوئے سبحان اج میں کو جلا رب شان دیتا ہے اج میرا ابا ہوئے ہا اج میری اما ہوئے ہا اج میرے شان کو دیکھے ہا اج میرے غلام میرا کیویں نعرہ مریں دے آندن اج مکے کو کیویں فتح پائی کریں دن کاش بندہ جنا عزت تے مقام تے آندے نا دل ڈاٹھا کریں دے اج پیو ماں جیندہ ہوئے ہا تو دوستو اور بزرگو دعا کرے سو اللہ تعالیٰ اما سین دے درجات بلند فرماوے لیکن میرا ایک کامل یقین بھی ہے تے عقیدہ بھی ہے اساڑے مردے مر نہیں ویندے قبراں چ زندہ ہوندے بے شک قبراں وچ ہی زندہ ہوندے یقیناً وہ ساڈے واسطے دعائیں بھی کریں دن اساں انہاں واسطے دعا کرو وہ ساڈے واسطے دعا کرے سن ای واسطے دوستو اور بزرگو اگر یہ چیزاں ہوون ہا تو میٹھا مدنی نہ فرماوے ہا کہ پیو ماں دی قبر تے روزانہ گیا کر جے روزانہ نہیں ویندا تا کم از کم ہفتے تے ایک دفعہ ضرور گیا کر کہ ول جتھا گیا ہی کر تے ول سلام ہی کیتا کر سلام ہمیشہ اون کو دی ویندا جڑا سندا ہی ہوے جواب دیندا ہی ہوے تا عقیدہ رکھا ہے ساڈے موتا قبراں دے وچ زندہ بھی ہیں سن دے بھی ہیں سلام دا جواب دین دے بھی ہیں تے جو نظرانہ تسا پیش کریں دے ہو وہ قبول ہی کریں دے ہیں اللہ تعالیٰ جنہ دے والدین وصال فرما گئے انہاں دی بخشش فرماوے جنہ دے والدین زندہ ہیں اللہ تعالیٰ انہاں دا سایہ تا دیر انہاں تے قائم و دائم فرماوے وما علیہ الا البلاغ